اج کل ایک اور بیماری ہے، اخبارات کے اتنے مردوداں دے بیان آتے ہیں اے جی جب رسول خدا نے اپنے دشمنوں کو خود معاف کر دیا تو تم کون ہوتے ہو ان کو سزا دینے والے؟ اکثر کوڑے والی اما کا ذکر کرتے ہیں اور آتے ہیں جب رسول خدا نے اپنے دشمن کو خود معاف کیا تم کون ہوتے ہو ان کے دشمن کو سزا دینے والے؟ ایک بیماری ہے یہودیت کی جیڑی انہوں مسلمانوں کے چھٹی ہے اور یہ سارے اسلاف کی تبصرہ فرما گئے نے، فرمایا رسول خدا دے جڑے دشمن سن اور رسول خدا خود اختیار رکھتے سن اپنے دشمن نو چاہے معاف فرما دین چاہے اپنے دشمن نو سزا دے دین، کسی امتی دے کول اختیار نہیں کہ نبی دے دشمن نو معافی دے۔ اگر معافی دین دا اختیار ہوندا تے صحابہ کرام نبی دے دشمنوں نو کیوں ٹنگ دے رہے ہیں؟ صحابہ کرام کیوں ٹنگ دے رہے ہیں؟ معلوم ہویا کہ رسول خدا دے دشمنوں نو رسول خدا چاہن تے معافی دیون چاہے تے سزا دا حکم فرماون، لیکن کسی امتی نو اختیار نہیں کہ جڑا نبی دا دشمن ہوئے انہاں دی توہین کرے اور یہ آکھے وہ معاف کر دے سن تے میں بھی معاف کراں، اے سمجھی بے غیرت ہے۔ نبی دی دشمن نو معاف کرنا تے دور دی گل ہے، نبی دی توہین کرن والے نو معاف کرنا تے دور دی گل ہے۔ جڑے نبی پاک نے اپنے پیچھے جانشین چھوڑے نے، جڑے ائمہ شیوخ گزرے نے، نبی پاک دا دشمن تے دور دی گل ہے۔ ایک بندے نے امام مالک کے دور صرف اتنا جملہ بولیا، اس آخیا مدینے شریف کی مٹی کسے کام دی نہیں۔ امام مالک نے فرمایا انہوں 30 توڑے سزا دیتی جائے، اس بے غیرت نو اتنا بھی پتا نہیں جب مدینے کی مٹی کسے کام دی نہیں تو دنیا سے کہڑی شے کام دی ہے؟ پھر فرمایا اس اے فیل کرن والے نو حضرت امام مالک کے دور 30 کوڑے سزا دیتی گئی۔ معلوم ہویا شریعت کا درس ہے کہ رسول تے دور دی گل جیڑا رسول لال نسبت والی چیز جیڑا رسول خدا دے نال نسبت والی چیز دی توہین کرے نبی دی شریعت تے انہوں معاف نہیں کر دی تو رسول دی توہین والے نو کتنے معاف کر دی؟ زور نہ لاکھ سبحان اللہ۔ ہوں تو لہذا رسول خدا